بھائی سلطان شکر ہے تسی میں نظر آ گئے ہو بھائی سلطان میں رکھدا تیری یاداں دے دیوے پانچ بال نماشی اور مظہر میں رکھدا تیری یاداں دے اور دیوے پانچ بال نماشی تینوں سمجھ کے کول کریندا ہاں گلاں اپنے نال نماشی تے دے اوکھا سوکھا لگ ویندا ہے اوے انج ہوندا ہے حال نماشی اور جویں پھنو پھٹ کے ماوا تو ہن روندے بال نماشی اور میں یہ سستی نو دعوت دے رہا ہوں ساڈے خوشاب تو تشریف لائے ہوئے مہمان حافظ محترم جناب صفدر صاحب اور انہاں تے آمد ٹکر تھوڑی تاڑیاں نہیں رکنی چاہیے پونو بھائی ذوالفقار قادری صاحب لے کے آن بھائی صفدر نو تے قادری صاحب تہاڈا اتھا دل دی گہرائیاں نال شکریہ ادا کرنے آئے تے بھائی صفدر دی بہت مہربانی ہے جو اپنے قیمتی ٹائم کڈے نے بلکہ میں بھی بھائی صفدر واسطے انج آکھساں کہ تو با وفائیں عظیم تیرے عظم مبارک دی مہربانی تو ساڈی محفل سجاویں آیا ہے کرم مبارک دی مہربانی اور دلوں ہو کہ میں تیرا صفدر شکر گزارا کہ ٹائم کڈے غریبہ کیتے قدم مبارک دی مہربانی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رب اشرح لي صدری ویسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی تمام دوستوں حافظ محمد صفدر کی طرف سلام تھی میں تو پہلے بہت عظیم ہستیاں پڑھ کے گئی ہیں استاد لوگ میں ایک طالب علم ہاں سبا کے ہیں استاد سنائندہ پیارا امید ہے تو سبھی قبول کرے سو بھائی اقبال صاحب ہورندہ بھائی رب رواز واسف صاحب ہورندہ اور حاجی ذوالفقار کچھیلے صاحب ہورندہ حکم دیتے تشریف گھن آئے تے ایک گل دی مبارک ہے تو سارے لوگاں صحیح گل ہے دل خوش تھی ہے تھوڑے سنن دے انداز تے بھرپور سن دے پائے ہو اپنے استاد محترم دے شعر تو ابتدا پیا کرینا ہے کہ جندے سوچ تے گنگا سر پکڑے جندی جملہ صفت بیان کرے جندی لات منات ویریس کرے مہراج کو حیران کرے جیکو منظر دی سیل روے جنجا قسمہ خود بھگوان کرے ہوں سنم دی سبقہ دی بول جہاں کوئی گول دے وے احسان کرے مہربانی سے اپنا شعر میں کہ یعقوب دا یوسف سکھ رکھ دے توصیف جمال بیان کہ یعقوب دا یوسف سکھ رکھ دے کھت حسن دین تھر تھر لائے این دیس ہوتے چند چولیاں دا پا اپنے سینے چ ڈل لائے سیجا اپنا سجدہ چھوڑ دیتے پچھڑو تھے پیرن مل لائے ایک سونے صفدر انگل لکھائی سی جھنگلی دیکھن والا ہے بھائی صفدر کیا مہربانی سے ایک سونے صفدر انگل لکھائی سی جھنگلی دیکھن والا ہے اور شیر دیکھ سو کہ بندے آدھن گئے ہوئے نہیں والدے سچ کون نتارن والا ہے ایک جنم گزار کے ٹر گیا ہم بیا جنم گزارن والا ہے اور لوئی وار تے ڈھائی ہوئی زندگی نو تیرے پیر تو وارن والا ہے تکو صفدر باغ دے پھول دے دھن تیری نظر اتارن والا ہے مہربانی سے مہربانی سے تیکو صفدر باغ دے پھول دے دھن تیری نظر اتارن والا ہے اور شیر ایک سو کہ
साह पियो दे पूरे थी गए तो रखवाल खंघूरा मुख वञण मेहरबानी सही मेहरबानी सही साह पियो दे पूरे थी गए तो रखवाल खंघूरा मुख वञण मजदूर दे हाथ दी लीक रसे हथ नाल नथूरा मुख वञण यार एक दफा ताड़ी क्या बात है यार साडा मेहमान शहर है और उत्थे वन के दसे के जंग वाले बंदे सुने हैं सरदार भाई क्या बात है क्या बात है वाह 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 सरदार भाई क्या बात है मजा आ गया मजदूर दे हाथ दी लीक रसे हथ नाल नथूरा मुख वञण जिभ चोसे सफदर नहीं मुकने इडू जंगली हूरा मुख वञण थल विद गए अरब शहादा ते साडे कोल तिलहुरा मुख वञण मेहरबानी कि तू टुर गए पुठियां लेना ये पुठियां लेना खांदियां हैं कुछ दग फिर सैना खा वेंदे कुछ दग फिर सैना खांदियां हैं और इंसान नहीं खांदे हक कहदा इंसान नहीं खांदे हक कहदा हक अक्सर लेना खांदिया है इंसान नहीं खांदे हक कहदा हक अक्सर लेना खांदिया है उठा सफदार रिज़्क़ दा मींह वसदा है जाए घर चों भेड़ा खांदिया है वाह भाई वाह भाई क्या वाह मेहरबानी से सरदार भाई शेर मेहरबानी से मैं हाजिर हूं के तू टुरदा पुठियां लेना ते ये पुठियां लेना खांदियां हैं कुछ दग पिरसैना खा वेंदे कुछ दग पिरसैना खांदियां हैं इंसान नहीं खांदे हक गंदा हक अक्सर लेना खांदियां हैं उठा सफदर रिज़्क़ दा मींह वसदा है जाए घर चों भेड़ा खांदियां हैं और आसमान किथा सौ सिदरा दी हाहूत दे पर्दे चाक हुंदे रंग सफदर शिरक दे पुतले दे ढे खाक होते पे खाक हुंदे आसमान दो खाक भूकी जेता मुंह अपने धूल धुआक हुंदे महबूबा चाहे भूली दे नहीं महबूब तैब तू पाक हुंदे आसमान किथा सौ सिदरा दी हाहूत दे पर्दे चाक हुंदे रंग सफदर शिरक दे पुतले दे ढे खाक होते पे खाक हुंदे आसमान दो खाक भूकी जेता मुंह अपने धूल धुआक हुंदे महबूबा चाहे भूली दे नहीं महबूब तैब तू पाक हुंदे और रो रो के नैना मेर हिस्से ये रूंदे नैन हंसई गया कर मैंने तन्नी च रूह दी राधा कर दे कूड़ी थाप नचाई गया कर लख थीने रब सही द्रेह देवी एहसान ही हो हिक लाई गया कर मैं सफदर पैर न चुम सकदी मैं को पैर दी धूड़ चुमाई गया कर मेहरबानी मेहरबानी लोगों की गल पे करी ना मजदूर लोगों की गल पे करी ना ते गौर नाल सुन तो कि अमला वाले पर्चे उते वेड़िया कौमा होसन अमला वाले पर्चे उते वेड़िया कौमा होसन तकवे उते ऊंचियां होसन जेड़िया कौमा होसन और देख रहे हैं कि जेड़े गलियां साफ करेंगे चूल्हे सड़े हुए शेर घोट तलब भला पड़ता अमला वाले बच्चे उते वेड़िया कौमा होसन तकवे उते ऊंचियां होसन जेड़िया कौमा होसन और जेड़े गलियां साफ करेंगे चूल्हे सड़े हुए गंद खिलावन वाले सफदर केड़िया कौमा होसन मेहरबानी मेहरबानी मैं हाजिर मैं हाजिर सोना से क्या बात भाई शबर और बहुत अच्छे इंसान है
اے جوڑا والے انسان ہے انہاں محفل نوں جوڑا ہے تے محفل دا رنگ بن گیا کیا بات خلاص عملہ والے بچے ہوتے عملہ والے بچے ہوتے ویڑیاں قومہ حسن تقوی ہوتے اونچیاں حسن جیڑیاں قومہ حسن اور جیڑے گلیاں صاف کریں دے جیڑے گلیاں صاف کریں دے چولہے سجے ویندے گند کھنڈاوڑ والے صفدر کیڑیاں قومہ حسن شیر دیکھو صفدر بھائی کیا بات ہے شیر دیکھو کہ درندگی کا در ہے درندے دی زندگی ایڈی اوکھی کار نہیں کرندے دی زندگی اور شغالتے شکار اچ وڈا فرق ہوندا ہے شیر سمجھے شغالتے شکار اچ وڈا فرق ہوندا ہے شغال اچ مکا نہیں پرندے دی زندگی شغالتے شکار اچ وڈا فرق ہوندا ہے شغال اچ مکا نہیں پرندے دی زندگی معاشرہ ہو گیا کہ دوستاں حسین علیہ السلام بھی پڑھ چھوڑے ہیں علی علیہ السلام دے بھی بارے بھی پڑھ چھوڑے ہیں میں پڑھ دا پیا حضرت ابو طالب علیہ السلام کی شان سے شیر دیکھ سو کہ امن دباب ہے امن بھیڑا نہیں امن دباب ہے امن بھیڑا نہیں خیال سوچو سخن بھیڑا نہیں علی دا کمبر ذہن تو بہرے چاس گن امن دباب ہے امن بھیڑا نہیں خیال سوچو سخن بھیڑا نہیں علی دا کمبر ذہن تو بہرے علی دے پیوتے ذہن بھیڑا نہیں علی دا کمبر ذہن تو بہرے علی دے پیوتے ذہن بھیڑا نہیں اور حبیب کبریادہ ہے سفر طالب دے گھر کھولو حبیب کبریاد امام ابو طالب پر جاتے حبیب کبریادہ ہے سفر طالب دے گھر کھولوں خدا دو رہتا ویندہ ہے مگر طالب دے گھر کھولوں اور جندی بیوی کو رب دا گھر ادب دے نال رہ دے دے جندی بیوی کو رب دا گھر ادب دے نال رہ دے دے بھلا بھول کے بھی آ سکتا ہے کفر طالب دے گھر کھولوں جنگی بیوی کو رب دا گھر ادب دے نال رہ دے دے بھلا بھول کے بھی آ سکتا ہے کفر طالب دے گھر کھولوں بھلا مفتی تو اپنا فتوہ اپنے کولوں سانبھی رکھ بھلا مفتی تو اپنا فتوہ اپنے کولوں سانبھی رکھ تجا سوچاں دے نہیں ہویا گزر طالب دے گھر کولوں بھلا مفتی تو اپنا فتوہ اپنے کولوں سانبھی رکھ تجا سوچاں دے نہیں ہویا گزر طالب دے گھر کھولوں اور شیر دیکھ سو کہ چلا کلمے دی دعوت دا لنگر طالب دے گھر تا ہے بڑا کلمے دی دعوت دا لنگر طالب دے گھر تا ہے چلا دنیا تے کلمے دا لنگر طالب دے گھر کھولوں چلا دنیا تے کلمے دا لنگر طالب دا گھر کھولوں اور اگر تو ایک نکاح خواہیں تو اتنا سوچ گن سکتا اگر تو ایک نکاح خواہیں تو اتنا سوچ گن سکتا نکاح خانی دا ٹردہ ہے ہنر طالب دے گھر کھولوں اور جندہ کمبل مزمل ہے جندہ کمبل مزمل ہے جندی دھوتی مدثر ہے جندہ کمبل مزمل ہے جندی دھوتی مدثر ہے تو پوچھ کمبل تے دھوتی دا فکر طالب دے گھر کھولو یار مشاعرہ جے رہے گا اللہ دے ولی دے دار دوتے ہیں تے ولایت پڑھتے ہیں
کہ اج تخیل کو پرواز اتنی کرا سامنے پپلے دے لہو قلم تھی ونجے سوچ سوچاں تا سیسائیں کو پالا لگے آ بھکائیں سمندر بسم تھی ونجے اور تری سمندریں دا پانی بھی ایک ٹھیر بے ہے پیٹ کوزے دے وچے ہضم تھی ونجے میں جلال دیا کے قدم چا اٹھائیں دوں قدم دی زمین ایک قدم تھی ونجے اور میں جلال دیا کے قدم چا اٹھائیں دوں قدم دی زمین ایک قدم تھی ونجے اکھوں پپل کرا سارے رنگ کو شہر دے وچ چکڑا پپل کیا کرے اکھوں پپل کرا پورتے بیڑی ترائیں بھاکو ہتھاں دے وچ میں مروڑا ودا میں کلندر ہمارے عجب راز ہیں مرد جبلا دکھائیں کندھا ٹولا ودا اور کدی مسجد ہی سے کدی مندر ہی سے کارم تھیندا ہے وقت بھی آوارے ہوتے پانی دنیا دا کودج پہا گھندے ہیں پیر الاہتے ہیں ٹوٹے انگارے ہوتے سچ دے گاٹے مہر ہے میرے پیر دی چاندر نچدا ہے میرے اشارے ہوتے جو تلیتے جما کے دکھائیں دے اسے کہیں کو رکھ دے اسے لمبے لارے ہوتے اور سجھ لکائی وجائی گودڑی دے اندر چھیڑ نہیں موج مستی دے بہلاؤ لکوں چھوڑ کے عرش لڑیاں دی صورت دے وشتارے چم دے ودے نیند دے کشکول کو اور جیسے انکاری ہن میری تخلیق تو نوری ناری کلندر سرندے ودن کعبہ بھجدہ ودا ہے میری گول وچ دنیا ساری دے مندر سرندے ودن آؤ حیدر کلندر خدا واسطے جنگ خیبر دے اندر سرندے ودن اوکھے ہومن کا مشکل کشا من کریں شیر لکھ اوکھے ہومن کا مشکل کشا من کریں یہ ملا مچھندر سرندے ودن اور اوکھے ہومن کا مشکل کشا من کریں یہ ملا مچھندر سرندے ودن بھادے بھامبھٹ کو بلگار کیتی ونجو رات کالی بھی رش کے شماستی ونائے رات کالی دے ہاں دے کلندر لکھو اور بس میں یہ آخری شعر پڑھا پہ آئے اس سے نظم دے اس تو بعد بھائی اور اندر دو چار لوگ ہاں دا مقام ہے ورنہ میں اپنی حاضری تھائی کلوز کروں کہ اگتے اگتے دے وچ دو جہاں رکھ دے ہیں اکھ اٹھاؤں تا اکھ دا اثر کھا ونجے زہل زورہ اتار زمین مشتری یہ جلینس کو ہودا بھمر کھا ونجے ہر شکارہ لبھے میرے پیرا ہوتے آکے گاٹے تے پادی مہر کھا ونجے جتھا حیران ہیگل ارستو تھے ون جتھا نیوٹن دا چیتا چکر کھا ونجے اور تیرے کالے علم دے پچھا میں تلے تیرے کالے عالم دے پچھا میں کلے ہر ویلے سوچ کو باوجود رکھ رہا میں علی نہ علی علم دا باب ہے تحالے علی دی محبو رکھ رہا میں علی نہ علی علم دا باب ہے تحالے علی دی محبو رکھ رہا اور بھائی اور اللہ حکم ہے کہ لوڑے پڑے گترے لوڑے سماج فرمے سو کہ لوڑے ہے کہ جیسے میں کو رتی نہیں مندے جیسے میں کو رتی نہیں مندے وہ شیر طوفان دے سر سے ہیں میرے سامنے ایک طوفان کا نہیں ہاتھ گھیر طوفان دے سر سے کچھ بیر بھمر دے بات ہے کچھ بیر طوفان دے سر سے ہیں میں صفدر ہمت نہیں ہاری میرے بیر طوفان دے سر سے ہیں اور آخری جو ہے کہ مہربان بھائی سبان مہربان بھائی سبان پر آخری لوڑا ہے کہ اس لوڑے نو خجور جڑے بیٹھے ہونا پورے غور نہ سوئے لوڑا ہے کہ ساتھ کئی ڈال بھکائے لوگا ساتھ کئی ڈال بھکائے لوگا ہر پھیر دے پھر چوں لکھتے ہیں سارے کمبے چرک دے چاکے چھان وجہ اوکھے چرچوں لکھتے ہیں اور انہیں ہاتھ دلوین دی گول چھان انہیں ہاتھ دلوین دی گول چھان تحقان تا چرچوں لکھتے ہیں جے صفدار ساتھے پیر رکھا ہے سا انہیں سرچوں لکھتے ہیں